أنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما وعملا وفهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ہمہ قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام المرسلین امام المجاہدین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ حضرات ذی وقار نوجوان بھائیوں، قابل قدر معززات اسلامی ماؤں بہنوں، دسمبر دی 25 تاریخ نو عیسائی بڑا دن سمجھتے نے، انہاں دی عید دا دن ہے، اور 25 دسمبر دے بارے عیسائیت دا عقیدہ ہے کہ اس دن جناب عیسیٰ علیہ السلام پیدا ہوئے، اور صرف پیدا نہیں ہوئے بلکہ اللہ دے ہاں پیدا ہوئے نے، یعنی اللہ دے بیٹے بن کے پیدا ہوئے نے۔
ساڈا تہاڈا عقیدہ ہے قرآن کے مطابق کہ جناب عیسیٰ کو بغیر باپ دے اللہ نے پیدا فرمایا۔ سیدنا جناب عیسیٰ علیہ السلام نام ہے، کلمۃ اللہ، روح اللہ، مسیح آپ کے القابات نے۔ آپ کی والدہ کا نام ہے سیدہ مریم سلام اللہ علیہا وعلیہ السلام۔ باپ چونکہ ہے کوئی نہیں، اس واسطے باپ کا نام کوئی نہیں۔ آپ دی ماں دا نام ہے حنا، جو مورخین مفسرین نے لکھے، اور سیدہ مریم دے باپ دا نام ہے عمران۔ قرآن مجید اللہ پاک نے قرآن مجید اندر تذکرہ فرمایا حضرت مریم سلام اللہ علیہا دی پیدائش کے حوالے نال حضرت عیسیٰ دا تعارف قرآن بیان کردا ہے اور انہاں دی ماں تو گل شروع کردا ہے۔ آئیے ذرا قرآن پاک سنیے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن کہہ رہے ہیں اذ قالت امرأۃ عمران ربی انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ اس قالت امرأۃ عمران ربی، فرمایا محبوب اس وقت نو یاد کرو جس لے عمران دی بیوی نے اللہ دے کولو نظر من لئی سی۔ عمران دی بیوی نے سیدہ حنا رب کولو نظر من دیا نے اللہ سونیا جیڑا بچہ تو مینوں عطا کرنے والا ہے میں نظر مننی ہاں، میں اس بچے نو آزاد کر دیاں گی، وقف کر دیاں گی، تیرے گھر بیت المقدس دی خدمت واسطے آزاد کر دیاں گی۔ اللہ میرا بچہ تیرے گھر دیاں صفائیاں کرے گا، بیت المقدس دے اندر آن والے دیاں اے میرا بچہ خدمتاں کرے گا۔ نیک ماواں نیکاں نیک کر دیاں نے اولاد واسطے، نیک منتاں منگ دیاں نے اللہ اولاد دیویں، تیرے دین دا خادم بنا دیواں گے، اللہ سونے بچے عطا کریں، تیرے قرآن دے قاری تے حافظ بنا دیواں گیاں۔ ماواں نے کون تے انج دیاں تمناواں کر دیاں نے۔ عمران دی بیوی چونکہ عمران سیدہ مریم دا والد وقت دا بہت بڑا عالم دین ہے، بیت المقدس دے اندر امامت دے فرائض انجام دے رہنے، گھر والی نے نظر من لی اللہ سونے بیٹا دے رہے ہیں نا، امیداں لگا دیتی یعنی تے میں تیرے گھر دی خدمت واسطے وقف کر دواں گی۔ سبحان اللہ تے جس لے بیٹا پیدا ہو گیا نا تے بی بی نے دیکھیا اللہ پاک نے بیٹے دی بجائے مینوں بیٹی عطا فرما دیتی ہے۔ آدیاں نے وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثىٰ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ۔ اللہ سونیا میں تے بیٹے دیاں امیداں لگا کے بیٹھی ساں تے تو تے مینوں بیٹی عطا فرما دیتی ہے۔ اے وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثىٰ، اللہ فرماندے نے اے مریم دی ماں اے جڑی میں تینوں بیٹی عطا فرمائی ہے انج دے تے بیٹے بھی نہیں کسے دے ہو سکدے، لوکاں دے پتراں نالوں ود کے میں شان والی تینوں دھی عطا فرما دیتی ہے۔ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ، میں نے دا نام مریم
مریم رکھ دیتا ہے شیطان کو پناہ دے دینیا اللہ انہوں میری تھی نو شیطان کو محفوظ رکھ لویں سیدہ مریم سلام اللہ علیہا اللہ اکبر دنیا تے آ گئیاں نے کفالتاں جناب زکریا علیہ السلام کر رہے ہیں خانہ جناب بیت المقدس دے اندر الگ تھلگ کمرے دے اندر رہندیاں نے ایتھے اللہ دے گھر دی خدمت واسطے وقف ہو چکیاں نے اور سبحان اللہ قرآن اندر اللہ دے نبی زکریا کفالتاں کر رہے ہیں بی بی مریم کل دی بچیاں جوان ہو گئیاں نے اللہ اکبر تے بی بی مریم دے بارے قرآن دا عقیدہ سن لو سیدہ مریم جوان ہو گئیاں نے اللہ دا قرآن پھر بولیا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتبذت مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بشرا سویا بی بی مریم نے پردہ کر لیا خاندان والے تو الگ ہو گئیاں نے عیسائیت دیاں بیبیاں نہیں سیدہ مریم دا اکرام کر دیاں نہیں پردے دی سنت تے عمل کر دیاں مسلمان ہونے جنہ دیاں عورتاں جناب سیدہ مریم دا پردہ آج تک بنائے ہوئے انہیں بی بی سیدہ مریم نے پردہ کر لیا گھر والیاں تو الگ ہو گئیاں نے جوان ہو گئیاں غسل کر کے فارغ ہوئیاں نے سامنے اللہ دا فرشتہ آ گیا جبریل آ کے سامنے کھڑا ہے بی بی سیدہ مریم گھبرا کے پریشان ہو جاندیاں نے آندیاں نے تو کون ہے تینوں میرے سامنے جنے سی آنا چاہیدا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا اگر تو اللہ دا ڈر رکھنا تے تینوں ایتھوں جانا چاہیے او جناب جبریل آندے نے انما انا رسول ربک لیہب لک غلاما زکیا مریم میں تے اللہ دا بندہ بن کے آیا میں تے رب دا پیغمبر بن کے آیا رسول آیا یعنی میں تیرے واسطے رب دا پیغام لے کے آیا اللہ تینوں بیٹا عطا کرنا چاہتے ہیں بی بی مریم اور پریشان ہو گئیاں فرماندیاں نے بیٹا کیویں پیدا ہو سکتا ہے میں نکاح کیتا کوئی نہیں ہاتھ مینوں کسے لایا کوئی نہیں بیٹا کیویں پیدا ہو جائے گا جناب جبریل فرماندے نے کالا کذالک اسی طرح ہی اللہ نے پیدا کر دینا ایتھے باپ دی ضرورت کوئی نہیں ایتھے تیرے شوہر دی ضرورت کوئی نہیں رب کوئی چیزاں دا اینا رشتیاں دا محتاج تے نہیں نا تے جناب جبریل آندے نے اسی طرح ہی ہونا مینوں رب پیغام دے دیتا ہے میں پیغام تیرے تک لے کے آ گیا ہن او رب دین والا جانے یا تو لہن والی جانے اے مینوں نہیں پتا ہونا کیندے پر رب نے کہہ دیتا ہونا ہی ہونا تے سیدہ مریم سلام اللہ علیہا دن گزرے ایام گزرے اللہ پاک نے ادھر امید لگا دیتی ہے جناب سیدہ مریم ہونا لوگوں کو لو پریشان ہو گئیاں چند ماہ گزرے نا جسم اندر تبدیلیاں واقع ہون لگ پئیاں نے قرآن آندا ہے ایک مشرقی کنارے شہر دے مشرقی کنارے چلیاں جاندیاں نے الگ تھلگ ہو کے رہن لگ پئیاں میں لوکاں نوں کیڑا جواب دیواں گی فحملتہ فانتبذت بہ مکانا قصیا الگ تھلگ جا کے رہن لگ پئیاں اللہ فرماندے نے پھر او وقت قریب آ گیا اساں انہاں نوں بیٹا عیسیٰ عطا فرما دیتا عیسیٰ نبی دنیا تے آ گیا نے اللہ دا نبی ہوندا ہی بڑا شکل و صورت دا بھی سونا ہے سیرت دا
بھی سونا ہوندا اللہ سونے بیٹا بڑا سونا عطا فرمایا جے اگر اینوں چھڈ کے جانیاں ایتھے بیٹا کوئی نہیں رہنا تے جے سامنے بیت المقدس دے میناریاں ول وینیاں اللہ پھر عزت کوئی نہیں باقی بچ دی اچھا دے اعمال کا میں کی کراں اللہ ذوالجلال فرماندے نے اے میری مریم اگے اساں تیری جان دی حفاظت کیتی سی ہن اسی تیری عزت دی حفاظت بھی کراں گے سبحان اللہ بی بی مریم نو رب آندے نے فاتت بھی قومہا تحملو یہ جناب مریم چکیا پتر عیسیٰ نو تے قوم دے سامنے آ گئیاں بیت المقدس سے وچ آ جاندیاں نے لوگ ویندے نے تے گلاں کردے نے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء اے ہارون دی بہن ہاں کیڑا کم کر کے آ گئی ہیں ماں کانت یا اخت ہارون ماں کانا ابوک امرأ سوء تیرا باپ دیکھو برا بندہ نہیں سی غلطی بیٹی کر دیئے عزت باپ دی نیلام ہو جاندی ہے عزت براہاں دی نیلام ہو جاندی ہے تانا بی بی مریم نو سب تو پہلے کے ملے آئی یا اخت ہارون اے ہارون دی بہن تو کیویں دا کم کر کے آئی ہیں شادی تو بغیر ہی بچہ لے کے آ گئی ہیں ہارون انہاں دا بھائی ہے عزت دے اندر تقوی دے اندر بڑا معروف ہے فوراً لوگاں نے بھرا دا تانا ماریا نال آندے نے ماں کانا ابوک امرأ سوء اے مریم تیرا باپ کو برا بندہ نہیں سی وما کانت امک بغیا تیری ماں اندر بھی ایسی عادتاں نہیں یعنی نیکاں دی بہن نیکاں دی تو جائیں تے بیٹا کتوں لے کے آئی ہیں تے سیدہ مریم نو رب نے آکھیا سی مریم بچہ چک لے تے نال روزہ رکھ لے چپ دا روزہ رکھنا بولنا نہیں زبان تو کچھ نہیں کہنا آ گئی ہیں تے ہن چونکہ روزہ رکھیا ہے تے فاشارت الیہ بچے والی اشارہ کر دیندیا نے اینو پوچھ لو آ جیڑا آیا مہمان بن کے جدی وجہ تو اعتراض کر رہے ہو اندے کولوں پوچھ لو سوال کر لو سبحان اللہ تے جناب عیسیٰ علیہ السلام والے اشارہ ہو گیا اینو پوچھو آپے دس دے گا تے اگوں آندے نے کالو کیف نکلم من کان فی المہد صبیا مریم کیویں دیاں بجھارتاں پان رہی ہیں کیویں دیاں گلاں کرن رہی ہیں جیڑا حالے دودھ پیندا بچہ فی المہدی جیڑا حالے پنگوڑے چ بچہ پیا ہے اے کیویں بول سکدا بھلا او دودھ پیندے تے نہیں نہ بول دے اے سبحان اللہ جے رب بلانا چاہے پھر چپ بھی نہیں جے رہندے رب جنوں بلانا چاہے بلا سکدا ہے رب جانوراں نوں بلا سکدا ہے ایک دن نا نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا سے بچ بیٹھے نے آپ واقعہ سنا رہے نے فرمایا ایک بندہ زمیندار بیل لے کے جا رہے ہیں تے او رستے دے اندر جس لے تھک گیا تے بیل تے سوار ہو گیا تے بیل بول کے آندا میرے مالک مینوں اللہ پاک نے تیرے سواری واسطے نہیں بنایا میں تے بنیا زمین اندر کم کاج کرن واسطے کھیتی باڑی کرن واسطے بوجھ چھکن واسطے بنیا مینوں اللہ پاک نے تیری سواری نہیں بنایا نبی پاک علیہ السلام واقعہ صحابہ نوں سنا رہے نے تے نال نبی پاک فرماندے نے اس گل تے میرا بھی ایمان ہے صحابہ دے نے یا رسول اللہ بیل بولے جانور بولے
حیرت زدہ ہو گئے، بیل کیویں بول سکدا ہے، جانور کیویں بول سکدا ہے؟ آقا فرماندے نے میرا بھی یہ تے یقین ہے، ابو بکر تے عمر دا بھی یہ تے یقین ہے، یعنی حالے ابو بکر عمر نال نہیں سن لیکن مصطفیٰ نو پتہ سی اس گل تے میرا یقین ہے، انہاں یاراں دا بن دیکھے ہی اس دے یقین ہے، یعنی رب بلانا چاہے تے جانوراں نو بھی اللہ بلا سکدا ہے۔ اتنے تے نبی عیسیٰ علیہ السلام نے بولے نے ماں دی صفائی اندر بولے نے فرماندے نے انی عبداللہ میں اللہ دا بندہ آتانی الکتاب وجعلنی نبیا، اللہ نے مینوں نبی بنایا، کتاب عطا فرما دیتی ہے۔ سبحان اللہ، نبی عیسیٰ دنیا تے آ گیا نے، میں آنا نبی عیسیٰ دا دنیا تے آنا بھی بڑا عجیب ہے۔ پتہ اے لگیا رب دے بیٹے نہیں نے، اللہ دے گھر پیدا نہیں ہوئے نے، بلکہ بی بی مریم نو رب نے دیتا ہے۔ تے لوگ آندے نے عیسائیاں دا عقیدہ ہے نا 25 دسمبر نو اللہ دے ہاں بیٹا پیدا ہو گیا ہے، مبارکباد دیندے نے، ہیپی میری کرسمس ڈے دے میں جناب دن منائے جاندے نے، کیک کٹے جاندے نے، ایک دوسرے نو مبارکاں دتیاں جاندیاں نے۔ اللہ دے ہاں کڈا وڈا گناہ ہے، مسلمان بھی دے اندر شامل ہو جاندے نے، اے بھی جناب مبارکباد دے بینر لگا رہے نے۔ رب دا قرآن آندا ہے اللہ واسطے اولاد ثابت کرنا بہت بڑا گناہ ہے، اللہ پاک نے نہ سارے عقیدیاں دا رد کیتا جے۔ آئیے رب دا قرآن کہہ رہے ہیں قل هو اللہ احد، نہ بولے آجے سبحان اللہ، بالکل نہ کھیا جے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ فرمایا اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی اعلان فرما دیو، کہہ دیو قل دا معنی کہہ دیو، قل دا کی معنی ہے؟ توانو کلو یاد نے لنگر کھان والے کل کھا لو، ساتا کھا لو، 40واں کھا لو، ایسے کل اسلام چ نہیں، کل دا معنی کہہ دیو، فرما دیو قل او اللہ احد، محبوب کہہ دیو اللہ ایک، اللہ الصمد، اللہ بے نیاز لم یلد ولم یولد، اللہ نہ کسی دا پتر ہے، نہ رب کسی دا پتر ہے، نہ اللہ کسی جو پیدا ہویا نہ کو رب جو پیدا ہویا ہے۔ اتنے اللہ پاک نے رد کر دیتا ہے، عیسائیت عقیدے نو اللہ نے ضرب لگا دیتی ہے، لم یلد ولم یولد، عیسائی آندے نے اللہ دا بیٹا پیدا ہویا ہے، اللہ فرماندے نے لم یلد ولم یولد، نہ میں آپ کسی دا بیٹا نہ کوئی میرا بیٹا، اے عیسائیاں دا عقیدہ اسلام دے خلاف ہے۔ آئیے ذرا یہودیاں دا عقیدہ کی ہے، وقالت الیہود عزیر ابن اللہ، یہودیاں دے سی عزیر اللہ دا بیٹا، عیسائیاں نے نبی عیسیٰ نو اللہ دا پتر منیا، یہودیاں نے نبی عزیر نو اللہ دا بیٹا منیا۔ رب کی آندے نے ذالک قولہم بافواہہم، انہاں دے نا منہ دیاں گلاں نے، حقیقت دا کوئی تعلق نہیں ہے، اللہ دا کوئی حصہ نہیں، اللہ دی اولاد کوئی نہیں۔ آئیے قرآن سنیے، قرآن اندر اللہ فرماندے نے الحمدللہ الذی لم یتخذ ولدا، پاک او ذات الحمدللہ الذی، تمام تعریفاں نے اس ذات واسطے کیڑی لم یتخذ ولدا، جن نے اولاد بنائی،
جدی اولاد کوئی نہیں. وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ اُندی بادشاہت اندر اندہ شریک بھی کوئی نہیں. وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا. اللہ نے نفی کر دیتی ہے میرا بیٹا بھی کوئی نہیں، میرے ماں باپ بھی کوئی نہیں. اللہ تیری کو بیوی تھی ہوئے گی نا. عیسائیاں دا عقیدہ ہے بی بی مریم اللہ دی بیوی ہے، عیسیٰ اللہ دا بیٹا ہے، رب نو مریم دا خامن دسیا. اللہ سونے اسی تیرے قرآن جو پوچھنا چاہنے ہیں تیری بیوی ہے کہ کوئی نہ. رب فرماندے نے لم یتخذ ولدا ولم تکن لہ صاحبہ لم تکن لہ صاحبہ لم تکن لہ صاحبہ. اللہ دی ذات جن دی صاحبہ بیوی کوئی نہیں. اللہ نے اولاد دی نفی کر لئی ہے. اللہ پاک نے اپنے واسطے بیٹیاں دی نفی کر لئی ہے، بیٹیاں دی نفی کر لئی ہے. اللہ پاک نے اپنے واسطے بیوی دی نفی فرما لئی ہے. اس واسطے پتہ لگیا عیسائیت دا عقیدہ بھی غلط ٹھہریا، یہودیت دا عقیدہ بھی غلط ٹھہریا. جنہ مکے دے مشرکاں آکھیا سی فرشتے اللہ دیاں بیٹیاں نے، رب نے انہاں دے عقیدے دا بھی رد فرمایا. تے اونے ایک عقیدہ مسلماناں دے اندر ہے، وہ آندے نے نبی پاک نور من نور اللہ نے، نور من نور اللہ یعنی اللہ دے نور دے وچوں نور نے. اللہ دا عیسیٰ نے رب آندے نے وَجَعَلُوا لَهُ مِنْ عِبَادِهِ جُزْوًا. انہاں لوکاں نے اللہ دے جز بنا لینے، اللہ دے عیسے بنا لینے، اللہ دے نور چو بندے پیدا کر لینے. فرمایا انہاں دے منہ دیاں گلاں نے اللہ دے نور چو او دا عیسیٰ کوئی نہیں. انہیں اللہ نے اپنے نبیاں نو انساناں چو بنایا. مکے والے اعتراض بھی یہ خوشی وہ آندے سی جی نبی کوئی فرشتہ بن کے کیوں نہیں آیا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ساڑھے جیسا انسان ہے، ساڑھے نہ ٹردہ پھردہ کھاندہ رشتہ داریاں سارے معاملہ ساڑھے جیسے نے. یہ اٹھ کے آندہ میں تو اڈے جو اللہ دا رسول ہاں انہیں رسول بننا سی، یہ تے ساڑھے جیسا بشر ہے. رب فرماندے نے اگر مکے مدینے اندر وصل والے فرشتے ہوں دے اسی نبی بھی فرشتیاں چوکا لدے. اے انسان آباد نے مکے اندر مدینے اندر کائنات اندر انسان آباد نے، لہذا اسا رسول بھی انسانہ جو بنا کے مبعوث فرمایا ہے. رب نے سارے اندے عقائد دی نفی کر دیتی ہے. فرمایا عقیدے اندر عیسائی بھی جھوٹے، یہودی بھی جھوٹے، ہندو بھی جھوٹے. مکے دے مشرکاں دا بھی عقیدہ غلط ہے جیڑا رب دے وچوں کسے نو ثابت کرے، اللہ دی کسے نو اولاد بنائے، سارے دا عقیدہ غلط ہے. سچ کی ہے قل هو اللہ احد. جڑا آکھے نا عیسیٰ اللہ دا بیٹا ہے تے انہوں پڑھ کے دسنا قل هو اللہ احد. اللہ ایک ہے لم یلد اگے اللہ الصمد اللہ بے نیاز ہے، لم یلد ولم یولد. اللہ دی اولاد کوئی نہیں، اللہ دا ماں باپ کوئی نہیں، نہ رب کسے جو پیدا ہویا نہ اللہ جو کو پیدا ہویا. آئیے رب نے سارے عقائد دی تردید فرما دیتی ہے. اگے سن دے جانا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ پاک دے بارے قرآن دا اے عقیدہ سن لو وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا. انہاں لوگاں نے آکھیا کہ اللہ نے بیٹا بنایا، اللہ نے اولاد بنائی ہے. لَقَدْ جِئْتُمْ شَيْئًا إِدًّا. اللہ فرماندے نے انہاں بڑی بڑی گل کر چھڈی ہے. کڈی کو بڑی گل ہے؟ تَكَادُ السَّمَاوَاتُ
السماوات فرمایا قریب ہے کہ آسمان جڑا ڈگ پوے یا تفترن منہ وتنشق الارض وتخر الجبال هدا ایڈی وڈی گل قریب آسمان جڑا ہے وہ پھٹ جاوے زمین شک ہو جائے اور پہاڑ ڈگ پہ جان اتنی بڑی نبات کر دیتی ہے اللہ پاک دے پیغمبر فرماندے نے حدیث قدسی ہے اللہ فرماندے نے آدم دا بیٹا مینوں گالیاں کڈ دے حالانکہ اندے لائق نہیں ہے کہ مینوں گالیاں دے وے اللہ سونے تینوں کیویں گالاں کڈ دے فرمایا جڑا زبان چ جملہ بولدا کہ اللہ نے اولاد بنائی ہے جڑا میرے واسطے اولاد ثابت کردا مینوں گالی دیندا سبحان اللہ رب ذل جلال اللہ دے بارے جڑا اولاد دا دعویٰ کردا رب نو گالاں کڈدا جڑا عیسائیاں نال مل کے کیک کٹدا مبارکاں دیندا او رب نو گالاں کڈدا اسی لے کے لائے نے بینر لگا دینے او جی مسیحی برادری دے حقوق نے اسلام نے سارے حق دسے نے اسلام نے ایک پورا چیپٹر بیان کیتا ہے انہاں دے حقوق دا اچھا سلوک کرن تو اسلام منع نہیں کردا ایڈا چنگا سلوک کرو کہ تھانوں ویکھ کے مسلمان بن جان انج نہ کرو کہ تسی انہاں جیسے پتا کیتا بن جاؤ اللہ اکبر آئیے سن دے جانا آمینہ دے درے یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ فرماندے نے لیس احد اصبر علی اذن سمعہ من اللہ انہم لیدعونہ ولدا وانہ لیعافیہم ویرزقہم بخاری کتاب الادب دے اندر حدیث ہوندی ہے آمنہ دے لال جناب محمد درود پڑھ لو صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ تعالیٰ تو زیادہ تکلیف دے بات صبر کرنے والا کوئی نہیں جنہ اللہ صبر کرتا ہے اتنا کوئی صبر نہیں کرتا اللہ پاک کتنا زیادہ صبر کرتے نے تکلیفاں دے اوپر بندے تکلیف دیندے نے رب نو حدیث جو ثابت ہے جس لئے بندے اللہ واسطے اولاد ثابت کرتے ہیں فرمایا اللہ تکلیف دے صبر کرتا ہے جس تکلیف دے جملے نو اللہ سن بھی رہا ہے لوگوں دے واسطے اولاد بناندے نے وہ اس دے باوجود لوگاں نو عافیت بھی دیندا ہے تے لوگاں نو رزق بھی عطا کردا ہے تکلیف بھی اللہ نو دیندے نے لیکن اللہ پھر بھی عافیت سے تندرستی بھی دیندا ہے اللہ رزق پھر بھی عطا کردا ہے سب تو زیادہ تکلیف تے صبر اللہ دی ذات کرتی ہے برداشت سب تو زیادہ اللہ دی ہے ورنہ جملہ اتنا بڑا ہے تکاد السماوات یتفطرن منہ وتنشق الارض اللہ فرماندے نے زمین و آسمان دا نظام اس ایک جملے دی وجہ تو برباد ہو سکتا ہے جیڑا رب واسطے اولاد بناندا ہے آئیے ذرا سن دے جانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم عیسیٰ علیہ السلام دے متعلق غلوب دی مذمت قرآن کردا پیا ہے اور عقیدہ تسلیس دی نفی اللہ دا قرآن کردا عقیدہ تسلیس کی ہے یہودیاں عیسائیاں دا عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام بی بی مریم تے نال اللہ یہ تینوں مل کے رب بندے نے خدا بندے نے اللہ خامد ماد اللہ مریم اللہ دی بیوی ہے اور عیسیٰ اللہ دا بیٹا ہے تینوں نو ملاؤ تے پھر خدا بندا ہے اے ہے عقیدہ تسلیس قرآن دی نفی کردا ہے قرآن نے کئی مقامات دی نفی فرمائی ہے سنو یا اہل الکتاب اے اہل کتاب لا تغلو فی دینکم اپنے دین اندر غلو نہ کرو ولا تقولوا علی اللہ الا الحق اللہ دے بارے سچی گل کریا کرو اللہ دے بارے جھوٹ نہ بولیا کرو رب دی اولاد نہ بنایا کرو انما المسیح عیسیٰ ابن مریم عیسیٰ ابن مریم کون نے فرمایا رسول اللہ عیسیٰ بن مریم تے صرف اللہ دے رسول نے
انما المسیح، انما کلمہ حسر ہے، صرف اور صرف عیسیٰ اللہ دے رسول نے، رب نہیں نے، اللہ دے بندے نے، اللہ دے رسول نے۔ اگے کی قرآن اندر ہے وَكَلِمَتُهُ تے اللہ دا کلمہ نے القاها الى مریم، جس کلمے دا القا اللہ نے بی بی مریم ول کیتا تے بغیر باپ تو پیدا کر دیتا، وروح منہ، اللہ دی طرف روح نے، اللہ دی طرف حکم نے، روح اللہ دا حکم ہوندا ہے، اللہ دی طرف حکم نے، لہذا کی کرو فآمنوا باللہ ورسولہ، اللہ نال ایمان لے آؤ، دے رسولاں تے ایمان لے آؤ، انہاں دی تعلیمات نو منو، ولا تقولوا ثلاثہ، تے اے نہ آکھو تین الہ نے، اللہ اکبر، انتہوا خیر لکم، اللہ فرماندے نے باز آ جاؤ، اے تواڈے واسطے بہتر ہے، انما اللہ الہ واحد، انما اللہ الہ واحد، تواڈا الہ اکو ہی الہ ہے، اکو ہی مشکل کشا ہے، اکو ہی حاجت روا ہے، وہ اللہ قدرت والا ہے، کیڑیاں اودیاں شاناں نے فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ ذوالجلال فرماندے نے کہہ دیو میرے محبوب او کوئی اللہ مالک الملک ہے، بادشاہاں دا بادشاہ ہے، شہنشاہاں دا شہنشاہ ہے۔ نبی پاک نے فرمایا کسے نو شہنشاہ نہ کہو، شہنشاہ بادشاہوں کا بادشاہ، ایک کسی واسطے نام رکھنا، کسی نو شہنشاہ کہنا سمجھنا، یہ تو رسول اللہ نے منع فرمایا۔ شہنشاہ ایک کوئی ذات، بادشاہوں کا بادشاہ اللہ۔ قل اللہم مالک الملک، کہہ دیو محبوب مالک الملک، بادشاہاں دا بادشاہ کون ہے؟ بولو کون ہے؟ قل اللہم، محبوب کہہ دیو اللہ مالک الملک تؤتی الملک من تشاء، اللہ جنوں چاہندا بادشاہ عطا کر دے، وتنزع الملک ممن تشاء، اللہ جدے کولوں چاہندا واپس ہی لیندا ہے۔ کل دا وزیر اعظم ہے، اج دا اسیر اعظم ہے، عمران خان وزیر اعظم سی، اج اسیر اعظم ہے۔ کل نو وزارت دی کرسی دے، اج جیلاں دے اندر پیا ہویا ہے۔ دن کون بدلدا ہے؟ میرا رب بدلدا ہے۔ رب چاہے تے بادشاہ تاں عطا فرما دیندا ہے، اللہ چاہے تے بادشاہ تاں واپس لے لیندا ہے، کوئی انہوں پوچھن والا نہیں ہے۔ وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، اور وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی اور کسی کو بھیک در در کے، میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ اللہ نو کوئی پوچھن والا؟ رب ذوالجلال دیاں طاقتاں نے، عظمتاں نے، اللہ پاک کسے دا محتاج نہیں ہے، کسے دی محبت دا محتاج نہیں، کسے دے غصے دا محتاج نہیں ہے۔ اگے فرماؤ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، اللہ جنوں چاہندا عزتاں نال ہمکنار کر دیندا ہے، ذلتاں وی او دے کھاتے چوندیاں نے جنوں رب چاہندا ہے۔ اے ساریاں مرضیاں میرے اللہ دیاں نے۔ انکا علی کل شیء قدیر، دل کرے پیغمبر نو روگ لا دے، مرضی کیندی ہے، دل کرے پیغمبر نو روگ لا دے، تندرستی فرعون نو دے چھڑ دے، تندرست جے کس نو رب رکھے، کوئی کر نہیں انو بیمار سکدا، جھوٹ
جھوٹ آخ دینے غلط بول دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا ان دی عقل ٹھکانے نہیں مشرکان دی ورنہ کسے نو کون تے کی دیں گا بھلا مویا نے کسے نو کی دینا جد نہ کوئی جیوں دے جی دیں گا اے مرضیاں رب تعالی دیاں نے شیطان عطا کرن دے آئے تے دشمناں نو دے دیں گا بیماریاں لگان دے آئے تے اپنے ایوب نو بیمار کر دیں گا اولاداں دین تے آوے اپنے دشمناں نو دے چھڑ دے نہ دین تے آوے تے میری تیری ماں ایسا ساری زندگی درس دی جاوے نہ رب پتر دیتا نہ تے دیتے ہے آخر الزمان پیغمبر دی بیوی ہے لاڈلے رب دے لاڈلے رسول دی لاڈلی بیوی ہے اللہ نہ کسے دی محبت اگے مجبور ہے نہ کسے دے پیار اگے مجبور ہے او رب دی شان اس رب دا مقام ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء کون ہے وہ رب کیڑا رب ہے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آمنہ دلال تے قرآن آیا وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ فرمایا محبوب جدو کوئی کام کرنا تے اے نہیں آکھنا کہ میں کل کراں گا یہ نہیں کہنا بلکہ نال یہ بھی کہنا ہے انشاءاللہ اگر اللہ نے چاہیا تے پھر ہوئے گا محبوب کو لائے یہودی سوال لے کے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم دسو ہاں ساڑھے سوالاں دے جواب دیو ذوالقرنین کون ہے دیگر سوالات کیتے بچے دی مشابت کی میں غندی ہے مختلف سوالات کیتے تے نبی پاک علیہ السلام فرمان دینے میں کل دساں گا انشاءاللہ آکھیا آقا بھول گئے انشاءاللہ نہ کیا اگلا دن ہویا کافے یہودی آئے جی دسو سوالاں دے جواب نبی پاک کو چونکہ وہی نہیں آئی آقا فرما دینے کل دساں گا کل پھر کوئی نہ کر دیاں کران دیا 15 دن گزر گئے 20 دن گزر گئے نبی پاک علیہ السلام نو اللہ نے فرمایا سونیا اے لوگ گلاں کرن لگ پے محمد صلی اللہ علیہ وسلم تیرا رب تینوں چھڑ گیا تیرا فرشتہ جبریل جڑا آندا سے وہی لے کے آندا چھڑ گیا تے نبی پاک پریشان نے جبریل آ گئے نے سونیا رب نے مینوں کلیا فرمایا جبریل اینے دن کتے رہ گیا سے لوگ تے طرح طرح دیاں گلاں کردے نے کہ مینوں بھول گیا سے نہیں سونیا رب آندا ہے بھول تسی گئے ہو اسی نہیں بھولے یا تے تساں نہیں سانو کیتا انشاءاللہ تے تساں نہیں آکھیا فرمایا ہن رب دا پیغام ہے ولا تقولن لشیء کسی چیز دے بارے نہیں کہنا انی فاعل ذالک غدا میں اے کم کل کراں گا بلکہ نال آ بھی کہنا ہے انشاءاللہ اگر اللہ نے چاہیا انشاءاللہ آکھو گے تے پھر رب دی مدد آئے گی نبی پاک علیہ السلام نو رب دس رہے نے کوئی نبی اپنی مرضی نال بھی مسئلہ نہیں دسدا گفتگو نہیں کردا جب تک رب نہ چاہے اس کائنات دا ہر کم اللہ دی مرضی نال ہو رہا ہے میرا رب چاہے اولاداں دے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ پاک اولاداں لوکاں نو دیندا ہے رب دی اولاد
کون اللہ دی ذات رب اپنا تعارف کروا رہے ہیں اپنے رب دی شان سمجھو اللہ دی اولاد کوئی نہیں رب دی ذات و ذات اللہ پاک نے بی بی مریم تے سیدنا عیسیٰ دے بارے فرمایا کانا یا کلان الطعام دو میں کھانا کھایا کرتے سی تے بازار دے اندر چلیا کرتے سی یعنی اللہ پاک کھانے بھی نہیں کھاندا رب بازاراں دے اندر بھی نہیں ٹردا یعنی اس ماں بیٹے دی عادت انساناں والیاں عادتاں سی کانا یا کلان الطعام دو میں کھانا کھاندے سی کھانا کھان والیاں دیاں حاجات نو تسی سمجھدے ہو اللہ پاک انہاں ساریاں ضرورتاں تو پا کے بندہ کھانا کھا لے تے نیند آن لگ جاندی ہے کئی چنگے رج کے روٹی کھا کے آگے جمعے سو جاندے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نو نیند آندی ہے فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم او رب زندہ سوندا نہیں لا تاخذہ سنۃ ولا نوم اس رب نو نیند بھی نہیں آندی تے اونگ بھی نہیں آندی اللہ جاگدا رہندا ہے رواں جاگدا میں کدی سوندا نہیں رکھی جگ دی کراں انگ لوندا نہیں تو پھر بھی میرے در آندا نہیں پڑھ لا الہ الا اللہ اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم رب دیاں قدرتاں کی نے فرمایا هو الذی یصورکم فی الارحام ما یشاء رب جویں دیاں تہاڈیاں شکلاں چاہندا ہے ماواں دے پیٹاں چ بناوندا ہے نہ اوتے اندے کول کوئی سچا تے نہ ادارے پھر بھی سونیاں سونیاں شکلاں بناوندا ہے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء رب شکلاں بناوندا جویں دیاں چاہندا ہے اللہ آپ پیدا کردا ہے رب نو کسے نے بنایا فرمایا شیطان ہے نا جیڑا او بندے دے دل چ خیال پاندا ہے فلانی شے نو کنے بنایا بندہ سوچدا ہے آسمان اللہ نے بنایا زمین کنے بنائی ہے یہ بھی اللہ نے بنائی ہے سمندر دریا اے کنے بنائے نے اے بھی اللہ نے بنائے نے تے پھر اون دے دل چ خیال پاندا اچھا پھر اللہ نو کنے بنایا اللہ نو کنے بنایا ہے فرمایا جس لے ایتھوں تک آئے تے پھر پڑھیا کرو اعوذ باللہ من الشیطان الرجیم پھر پناہ منگیا کرو اے بندیاں نو ایتھے آگے گمراہ کردا ہے اے تے ساریاں بنائیاں چیزاں میرے رب دیاں اللہ الصمد لم یلد ولم یولد رب نو کسے نے بنایا کسے بنایا ساریاں نو اللہ کسے نو سونا بنایا کسے نو پیڑا بنایا کسے نو جناب کالا بنایا کسے نو گورا بنایا شکلاں وکھو وکھ کنے بنائیاں نبی عیسیٰ نو کنے پیدا کیتا ہے بغیر ماں تو کنے بنایا ہے اور بابا جی آدم نو ماں پیو تو بغیر میرے رب نے پیدا فرمایا ہے ایویں یہودی عیسائی آندے نے فلانا اللہ دا بیٹا کیتا بنا لو کوئی اللہ دا بیٹا نہیں کوئی اللہ دی بیٹی نہیں کوئی رب دی بیوی نہیں لم تکن لہو صاحبہ وہ آپ پیدا کردا نبیاں نو نے پیدا کیتا ہے ولیاں نو نے پیدا کیتا ہے سونیاں نو نے پیدا کیتا ہے گوریاں نو کالیاں نو نے پیدا کیتا ہے اون دی کاراگری اندر کوئی اوندا شریک نہیں اونے اوتھے فیکٹری لائی ہے جتھے ماں بھی نہیں ویکھ سکدی میرا بچہ کیویں پیا پندا واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا تسی کچھ نہیں سو جاندے اللہ نے ایسے حال جو تانوں پیدا کیتا ہے تے بنایا انہیں تانوں تہاڈی ماں دے بطن دے اندر پھر صورتاں مختلف نے اللہ پاک نے شکلاں علیحدہ علیحدہ بنائیاں نے ہر بندے دی شکل دوسرے نالوں جدا ہے اور کیسے کیسے اللہ دے رنگ نے فرمایا ہاتھ لایا میل ہومن کئی ایڈے سونے بھی اللہ نے بنا دیتے ہیں
تے کئیاں دا رنگ توے جیسا ہوندا ہے، بنان والا کون ہے؟ انہیں کیا انہوں لکا لو تے توا کڑ لو، دوویں ایک جیسے، مرضی کیندی ہے۔ گل رنگاں تے نہیں مکدی، گل عقیدیاں تے مکدی۔ بلال دا رنگ بڑا کالا سی لیکن چلدا زمین تے قدماں دی آہٹ جنت سنائی دیندی سی۔ اللہ دے ہاں مل پینا تے تیرے تقوی دا پینا، سونے رنگ دا تے سونے جسم دا کوئی مل نہیں ہو پینا۔ ہووے بندہ اتوں سونا تے اندروں گندا، مل پینا۔ ہاتھ لایا میلے ہوون کئی ہندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہتے کرماں والے نے، کتے سونا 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 ہے، کتے کنا وچنا والے نے، کتے لسی پین نو ملدی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے لسی پین نو ملدی نہیں، کئیاں کتے بھی دودھی پالے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، اور کتے دیندے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے ایک کوئی ول انگوراں دی، کچھ کھٹے نے کچھ۔ بابا جی آدم تو اللہ نے، اماں حوا تے بابا جی آدم تو اللہ نے ساری نسل جلا دیتی ہے۔ ایک گل بڑی پیاری کرتے نے نصیب اپنے اپنے نے، کتے تانگے جوگے پیسے نہیں، اور کئی چاڑ جہازیں اٹھے نے، کوئی حکم چلاندے پھر دے نے، کئی حکم چلاندے پھر دے میں، کوئی کھاندے پھر دے ٹھڈے میں۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے پیدا کیتا، رب انہاں دا باپ، اللہ کسے اور دا باپ۔ نبی عیسیٰ نو اللہ نے بڑے معجزانہ طور تے پیدا فرمایا ہے، اللہ پاک نے بچپن دے اندر بلایا، اے بھی نبی دا معجزہ ہے، اے بھی معجزہ ہے، بغیر باپ دے اللہ نے پیدا کیتا ہے۔ 30 سال دے ہوئے تے اللہ نے نبوت عطا فرما دیتے نبی عیسیٰ علیہ السلام نو، 3 سال اللہ دی زمین تے پھر دے رہے تاں آپ نو مسیح کیا جاندا ہے، جڑا سیر و سیاحت کردا ہے، پوری زمین اللہ دی زمین تے پھر دے رہے 3 سالاں تو بعد لوگاں نو اکٹھا کر کے اپنی نبوت دا اعلان سنایا، پیغام سنایا۔ اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو آ کے جڑا پیغام دیتا فرمایا، انی رسول اللہ علیکم، میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا، وَمُبَشِّرًا بِرَسُولٍ، دے نال تانوں ایک خوشخبری گڈ نیوز سنانا ہے۔ کیڑی؟ میرے تو بعد اللہ نے ایک رسول بھیجنا، ان دا نام ہوئے گا احمد صلی اللہ علیہ وسلم، میرے تو بعد آئے گا، یعنی محمد صلی اللہ علیہ وسلم میرے تو بعد وہ نبی رسول بن کے آن گے۔ اللہ پاک نے معجزات بڑے عطا فرمائے نے، مٹی دا پرندہ بنا دے، نبی صاحب مٹی دا پرندہ بنا کے او دے اندر پھونک مار دے، او پرندہ بن کے اڑ جاندا۔ کسے نبی نے بندے دی اکھاں تے ہاتھ پھیر دے، اللہ پاک اکھاں عطا کر دیندا، کوڑی دے مریض دے جسم تے ہاتھ پھیر دے، اللہ پاک شفا عطا فرما دیندے۔ قبر دے کول کھڑے ہو کے مردے نو آندے قم بے اذن اللہ دے حکم نال زندہ ہو جایا کردہ مردہ۔ اللہ پاک نے جناب عیسیٰ علیہ السلام نو بڑے بڑے معجزات عطا فرمائے نے۔ پھر اللہ دے نبی دیاں اس دور دے اندر کئی جماعتاں بن گئیاں، لوگ بن گئے۔ بعض ایک جماعت ایسی سی
جنہ منیا اللہ دے بندے نے تے اللہ دے رسول نے، انہاں نو حواریین آکھیا جاندا ہے، وہ صحیح انہاں دے تابعدار۔ دوسری جماعت انہاں آکھیا ایڈے ایڈے وڈے موجزے لہذا اے آپ اللہ ہے، اے آپ رب ہے جڑا مردیاں نو زندہ کرن دیا، جڑا نبیوں نو اکھاں دین دیا، گمراہ ہو گیا، غلوب کر گئے، عیسائی بن گئے، عیسائیاں والا غلوب انہاں کیتا۔ ایک جماعت اور پیدا ہو گئی، انہاں نے جناب سیدہ مریم عیسیٰ دی ماں تے بہتان لگائے نے، یہودیاں دا گروہ ہے۔ انہاں کیا مریم ایسی مریم ویسی، انہاں نبی عیسیٰ علیہ السلام نہ دشمنی پا لئی ہے، نبی عیسیٰ دے قتل دے در پہ ہو گیا نے تے آ گیا ایک بندہ اگے لگ پہ آندا ہوا جی سانو قتل کر دینا ہے۔ آ گیا جس مکان اندر نبی عیسیٰ علیہ السلام موجود سن، آ کے اس کمرے دا دروازہ کھولیا، یہ بندہ اندر گیا، اللہ پاک نے اندی شکل نبی عیسیٰ نال بدل کے تے عیسیٰ علیہ السلام نو برفع اللہ الیہ، اللہ نے زندہ آسمانہ تے اٹھا لیا نبی عیسیٰ نو قرآن دا 6واں پارا اینا پڑھیا تے اسے بندے نو قتل کر دیتا۔ جڑا آندا میں لے کے جانا، میں دسنا عیسیٰ کون ہے، کتھے چھپیا ہے، ایویں دے بندیاں دا انجام بڑا پیڑا ہوندا ہے جڑا برائی دے اندر پہل کردا ہے۔ اج میں کتاب پڑھ رہا سا، او دے اندر میں ایک واقعہ پڑھیا عبرت واسطے، سبق واسطے۔ ایک بندہ نا او دے گھر ایک مہمان چلا گیا تے او دے کول نا پیسے روپے پیسے مال دولت درہم و دینار بہت زیادہ سن تے اے بندے دا دل بے ایمان ہو گیا تے انہیں ارادہ کیتا، کہن لگا رات ہوئے گی تے قتل کر کے اندا مال میں ہتھیا لواں گا، قبرے سلا دیتا، ایتھے تو سونا ہے، ایتھے میرے بیٹے نے سونا ہے۔ تے رات ہوئی نا، اس مہمان تے میزبان دے بیٹے نے بستر تبدیل کر لے، جتھے او سی اوتھے بیٹا آ گیا تے بیٹے دی جگہ تے او چلا گیا۔ اندھیرا سی، بندہ آیا اٹھیا نے کہا چلو ٹائم ہو گیا قتل کریے، مال تے قبضہ کریے، تے جا کے نا گردن دبا دیتی، جس چار پئی تے مہمان پیا سی اوتھے کون آیا؟ اپنا بیٹا، او دی گردن دبائی، گلا دبایا، مار دیتا، بچہ تھوڑی دیر تڑپیا مر گیا۔ تے دن نو جس لے پتہ لگیا کہ میرے مہمان تے بچ گیا ہے، تیرا اپنا بیٹا فوت ہو گیا، تیرے ہتھوں قتل ہو گئے، گلیاں چ واہ ویلا کردا پیا، شور کردا پیا، جرم دا اعتراف کیتا، انہاں چک کے تھانے پایا، مال مہمان نو دے کے روانہ کر دتا۔ یہ حسد، کسے دی مخالفت، یہ دے اندر بندہ آپ قابو آ جاندے ہیں۔ گل مکدی مکائی ہے، جناب عیسیٰ نو جڑا مروان لے کے آیا، اللہ نے ایدی شکل جناب عیسیٰ دی بنائی تے یہودیاں نے پڑھ کے قتل کر دیتا، انہاں سولی چاڑ دیتا تے عیسیٰ نو اللہ پاک نے اسمان تے اٹھا لیا۔ نبی عیسیٰ علیہ السلام اسمانہ تے موجود نے، قرب قیامت نازل ہون گے، 40 سال تک زندہ رہن گے تے دمشق دی جامع مسجد دے مینارے تے اترن گے تے نبی پاک علیہ السلام فرماندے ایسا اللہ دا نبی خوبصورت ہے، جس لے ویکھو انج لگدا جویں حالے ہی نہا کے نکلے نے، انج نا والاں تو آقا فرماندے نے انج لگدا ہے جویں بندہ نہا کے نکلے تے پانی دے قطرات ڈگدے نے۔ ترو تازہ چہرہ نبی عیسیٰ علیہ السلام دا جامع مسجد دمشق دی جامع مسجد تے نازل ہون گے تے نبی عیسیٰ علیہ السلام نے نبی پاک نے دسیا قمید پہنی ہوئے گی، تے بند بندیا ہوئے گا تے آ کے مسجد دے اندر نماز پڑھن گے، سر تے ٹوپی کونی ہونی۔ حدیث دے اندر دو چیزاں دا ذکر ہے، قمید پائی ہوئے گی، تے بند بتا ہوئے گا، جسم تے تیسرا کپڑا کوئی نہیں ہوئے گا، تے دسو پھر مسجد کنہ دی ہوئے گی؟ ورنہ تے آندے نے او پیچھے کھرلی جو ٹوپی لے گیا تے نماز پھر پڑھ۔ نبی عیسیٰ نازل ہون گے، آپ ہی ویکھ لو، بغیر ٹوپی دے نماز پڑھن گے تے لوگ کھڑے ہون گے، نبی عیسیٰ مینار تے نازل ہون گے، سیڑھیوں لگا کے اتاریا جائے گا تے کہن گے آؤ نماز پڑھاؤ تے امام صاحب نو کہن گے تسی نماز پڑھاؤ، امام تواڈے جو ہوئے گا۔ یعنی اج میں نازل ہویا نبی بن کے نہیں بلکہ محمد رسول اللہ دا امتی بن کے آیا ہوں۔
نماز امام صاحب دے پیچھے پڑھن گے 40 سال تک زندہ رہن گے تے نبی پاک علیہ السلام بلکہ اللہ دا قرآن بھی آندا ہے جننے بھی اہل کتاب یہودی عیسائی ہون گے سارے انہاں دا کلمہ پڑھ کے تے مسلمان بن جان گے تے یا جڑے مخالفت کرن گے قتل کر دیتے جان گے فرمایا دجال دے خلاف نبی عیسیٰ آ کے جہاد کرن گے قتال کرن گے تے نبی پاک علیہ السلام فرماندے نے میری امت دیاں دو جماعتاں نو اللہ نے جہنم تو آزاد کر دے احرزہم اللہ من النار ایک جماعت ہے جڑی غزوہ ہند کرے گی ہندوستان نال جہاد کرے گی دوسری جماعت وَإِصَابَةٌ تَكُونَ مَعَ عِیسیٰ ابْنِ مریم جڑی عیسیٰ بن مریم نال مل کے دجال دے خلاف جہاد کرے گی دوواں جماعتاں نو اللہ نے جہنم تو آزاد کر دیتا ہے سود ختم کر دیں گے جزیہ ختم ہو جائے گا صلیب توڑ دیں گے اور خنزیر نو قتل کر دیں گے اسرائیل دے اندر ایک مقامی لوگاں نے دسیا کہ اوتھے انہاں ایک ایئرپورٹ بنایا ہے اس مقام تے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام دجال نو اپنے نیزے نال قتل کرن گے نبی پاک نے فرمایا نبی عیسیٰ علیہ السلام ضرور آن گے اگرچہ قیامت چو ایک دن باقی بچے اللہ اس دن نو 40 سال جنہ لمبا کرن گے نبی عیسیٰ زمین تے آن گے عدل و انصاف دے نال زمین نو بھر دین گے نبی عیسیٰ علیہ السلام دا پیدا ہونا بھی معجزہ ہے دنیا دے اندر زندگی گزارنا بھی اللہ پاک نے بڑے معجزات 8 معجزے اللہ نے عطا فرمایا زندہ کر دیں دے مردیاں نو اور انہاں دا آسمان تے چلے جانا بھی بہت بڑا معجزہ ہے آج تک زندہ نے اللہ دے آسمان تے موت ہلے نہیں آئی پھر واپس زمین تے آنا پھر معجزہ ہے اور پھر دنیا نو آ کے 40 سال دنیا تے رہن گے عدل و انصاف دے نال بھر دیں گے انہاں ساریاں باتاں تے ساڈا یقین ہے جویں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے عیسائی اپنے عقیدے اندر غلط یہودی اپنے عقیدے اندر غلط نے اللہ نے سچا ستھرا اور قرآن والا صحیح عقیدہ مسلمان نو عطا فرمایا ہے اسی کسے نو اللہ دا بیٹا نہیں مندے اسی کسے نو اللہ دا بچہ اللہ دا بیٹا اللہ دی بیوی نہیں مندے اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ اپنی خالص توحید نو سمجھن دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ